السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ ویر جی، اج تہانوں اسیں وکھان لگے آں دریائے راوی دا بیڑا۔ اسیں بیڑے توں کراس چلے آں۔ ساڈا موتی جیہڑا نا، تہانوں جیہدے وچ میں ویڈیو چ وکھانا ساں، اوہ گواچ گیا تے اسیں اوہنوں لبھدے پھرنے آں۔ اج 10 دن ہو گئے نیں تے اسیں بڑے پریشان آں۔ تے ساڈی ویڈیو تسیں ساری ویکھنی، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ تے چینل نوں ساڈے نوں سبسکرائب کریا کرو، لائک کریا کرو تے بیل نوں دبا دیا کرو، جیہڑی میری نویں ویڈیو بنے تہاڈے تیکر پہنچ جاوے۔ آؤ میرے نال، میں تہانوں باہروں سیل سول وی نالے کرانا واں، نالے جانور لبھنے آں، نالے میں تہانوں دریائے راوی دا بیڑا وکھانے آں، نالے پانی وکھانے آں کنا کو آیا ہویا۔ آ جاؤ میرے نال۔ دوسرا بیڑا اودھروں تر پیا اے، پرلی سائیڈ توں ایدھر والے پاسے آن ڈیا اے۔ ایہہ آن جان دوواں بیڑیاں دا ہو گیا۔ جس طرح تسیں ویڈیو چ ویکھدے پئے جے، اکٹھے ہی بیڑے آ رہے نیں، اک پراں نوں جا رہیا تے اک اراں نوں آ رہیا۔ فوراً اگلے نے آن جان کر لیا۔ ویکھو بھائی جی، ماشاءاللہ بیڑے اک ایدھر تے اک اودھر۔ اوہ پل جیہڑا تہانوں پل نظر آ رہیا، پل ڈگ پیا، اوہدی وجہ توں فیر ایہناں نے بیڑا لا تا۔ تے ایہہ پانی چڑھدے پنجاب چوں آن ڈیا اے، ساڈے بھراواں دے کولوں، اوہناں دی زمین چوں آن ڈیا اے۔ تے ایہہ پانی چڑھدے پنجاب دا اے، ایس ٹائم اودھروں آن ڈیا تے اسیں ہن اپنے لہندے پنجاب چ کھلوتے آں، پاکستان دے وچ۔ ساڈے چڑھدے پنجاب چ وی بھرا ویڈیو ویکھدے نیں۔ تے اک بیڑا ویکھ لوو، پرلے پاسے چلا گیا تے اک بیڑا ایہہ آن ڈیا اے۔ او بھائیا پانی پائی جاندا پیٹر دے وچ۔ پانی پان ڈیا بھا۔ ایہناں نے ہن انجن لا تے نیں، پہلے ایہناں نے بانس پھڑے ہوندے ہن۔ اک بیڑا جی اوہ پرلے پاسے لگ گیا جا کے، تے دوجا بیڑا ایہہ لگ گیا۔ لو جی استاد جی، بیڑا پہنچ گیا اپنی منزل تے۔ تے تہانوں ساڈی ویڈیو چنگی لگے تے ایہنوں لائک ضرور کریا کرو۔ تے جیہڑے میرے بھرا ساڈی ویڈیو تے نویں آ رہے نیں، چینل نوں سبسکرائب کر دیا کرو، جیہڑی وی ساڈی نویں ویڈیو بنے تہاڈے تیکر پہنچ جاوے۔ آہ ویکھو، ہن بیڑا لگ گیا، سواریاں ساریاں تھلے اتردیاں پئیاں۔ جانے آں، اوہناں نوں لا تے لین دیو۔ نہیں، میں یار اوہ موٹر سائیکل نکل لین، فیر جانا اوتھے۔ بیڑا رڑھ جاندا ہوندا۔ سارے جی ایہہ بندے مسافر آ گئے نیں پرلی سائیڈ توں، دریا توں پرلی سائیڈ توں۔ تے ایہہ ویکھ لو، ماشاءاللہ سورج دا وی صبح صبح چڑھا اے فل، سورج وی چڑھیا ہویا۔ صبح صبح سورج، صبح صبح the time اے، صبح صبح ہی آ گئے آں۔ تے وچوں سواریاں نکلدیاں پئیاں بیڑے چوں۔ بیڑے دے وچ وڑ جاؤ جی موٹر سائیکلاں لے کے، ماشاءاللہ بیڑا ہی بڑا آسان اے۔ ہاں، گڈیاں ٹرالیاں وڑدیاں نیں وچ۔ چلان لگا ای انجن ہن۔ اودھر والا سٹارٹ ایدھر نوں ہو گیا، ایدھر والا ایدھروں ہو گیا۔ انجن چلن لگا نا بھا، ٹر پیا بیڑا۔ ایہہ سارے جی اودھروں کنوپی نظر آ رہی اے، ایہہ پاکستان دی اے تے انڈیا چوں پانی آن ڈیا چڑھدے پنجاب چوں۔ دیکھو ذرا ماشاءاللہ کنا پانی اے دریا چ، ودھدا جا رہیا۔ انڈیا چ بارش ہون ڈئی، 2 دن ہو گئے نیں اودھر وی۔ پتہ لگا ایتھے اک بھائی کہہ رہیا سی، تے ہن دا مینوں پتہ کوئی نہیں۔ اودھر والا وی نکل آیا۔ ایہہ جی ساڈا بیڑا چلا پرلے پاسے۔ جس طرح کہ تسیں جاندے جے، ایہہ بڑا پانی دا تیز وہاؤ اے تے ایہدی وجہ توں تے بڑے طریقے نال اوہ بیڑا پار کھڑدے پئے نیں۔ اودھروں وی بیڑا ٹر پیا، اوہ وی لگا آندا تے ایدھروں جا رہیا۔ تے اسیں اپنا جانور لبھن جا رہے آں تے ویڈیو ساری ویکھنی، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ آہ بیڑا آ گیا دوجا وی ایدھر، تے ساڈا پرلے پاسے جا رہیا ویکھو۔ ایہہ جیہڑا پل اے، ایہہ ڈگ پیا اے، پانی تیز آن دی وجہ توں پل سارا تھلے ڈگ پیا تے دریا لے گیا روڑھ کے ایہنوں۔ اس توں بعد ہن ایہناں دے بیڑیاں دا کم شروع ہو گیا۔ اگے ماشاءاللہ ایہناں دا پل لگ گیا سی تے ساڈے بندیاں دی واہوا بچت ہو جاندی سی۔ ہن ایہناں نے ساڈا یعنی کہ 300 روپیہ ایہناں نے ساڈے کول لیا پار جان دا۔ دو بندے آ، اک موٹر سائیکل اے، ایہناں نے 300 روپیہ ساڈے کول لے لیا صرف پار جان دا۔ 300 روپیہ ایہناں دی فیس اے۔ دو بندے آن تے اک موٹر سائیکل آوے تے سامان ایہناں دا 300 روپیے دا پھیرا، یعنی کہ اک بندہ دے جاندا۔ ایہدے وچ ماشاءاللہ ست اٹھ موٹر سائیکلاں نیں تیرے سامنے، تہاڈے سامنے، جس طرح کہ تسیں جاندے جے کہ 2-3 ہزار دا پھیرا۔ اوہ جیہڑا جا رہیا اودھر بیڑا، اوہدے تے بہتیاں سواریاں نیں۔ ایہہ وی بیڑا ساڈا نال لگ چکیا، اسیں ہن آ گئے آں کنڈے تے۔ تہانوں وہانے اگے دا وی سین۔ بیڑا ساڈا لگ گیا کنڈے تے۔ بیٹھا رہو، بیٹھا رہو، ایہہ بیٹھا رہو، کٹ نہ لوا لو۔ ایہہ بیڑا سدھا ہون ڈیا ہن۔ ہن سائیڈ تے ہوئی اچھا، اودھر اودھر آ کلے دے نال رسا بنھن لگا بھائی۔ کلے دے نال رسا بنھ چکے نیں۔ آہ ویکھو، بیڑا سدھا ہو گیا ہن۔ سواریاں نکلدیاں پئیاں نیں باہر۔ تے آہ جیہڑی تہانوں میں نہر وہانا پیا واں، ایہہ نہر ہیگی جے be are be, be are be دے وچوں پانی نکلدا اے تے ایدھر ہن ایہہ دریا چ ڈگ پیندا جا کے۔ تے دوسرے نمبر تے ایہہ نہر جیہڑی اے راوی دریا، ایہہ بی are be نہر، سوری، ایہہ بی are be نہر تہانوں بیڑے دے اُتے ہی بیٹھے ساں، ایہہ کتے وی نہیں سی نظر آن ڈئی، ٹھیک اے نا؟ اوہ تہانوں میں وہانا واں زوم کر کے، تے اوہ ویکھو بن جیہا نظر آ رہیا تہانوں پل۔ ایہہ نہر جیہڑی اے بی are be دی، ایہہ راوی دریا دے تھلوں دی لنگھدی اے۔ ایہہ ویکھو ذرا، ایہہ تھلے وڑ جاندی اے۔ اس توں بعد ایتھوں اسیں راوی توں پرلے سائیڈ تے آ گئے آں تے ایہہ سارا سین اے، اوتھوں تہانوں وہا رہیا واں۔ ویکھو بائی جی، سارا سین ایدھر دا، ٹھیک اے جی۔ ایہہ سارا ماشاءاللہ پانی شانی ایدھروں آندا اے۔ ایہہ نہر بھلا کتھوں آندی اے نہر؟ ہاں ہاں، لما چوڑا ہی کم اے۔ صحیح۔ چلو ٹھیک اے، اسیں ہن تہانوں اگوں وہانے آں جا کے۔ نہر ہیگی اے، ایہہ نارووال ہی نال نہر سیالکوٹ دی۔ ایہہ نارووال، اوہ جیہڑا دریا نہیں ہیگا، ہاں۔ منڈا وچ وڑ گیا، چھال مار گیا۔ ہن باہر وی آؤ گے نہیں؟ باہر نہیں آنا؟ کنا کو ٹائم لانا ہن وچ پانی دے؟ چلو اک ہور چھال مارو۔ چلو جی، بائی نے نہا لیا، نہا لیا وچ وڑ کے۔ ہن بائی ہوری باہر آ رہے نیں، نہر دے وچوں آ گئے نیں بلکہ۔ ہن فیر چھال مارن لگے نیں۔ ایہہ آ گیا ای وچ۔ بھائی منڈا تارو اے، چھالاں ماردا نکلدا اے، جوانی مستانی ہوندی اے، ہیں جی۔ اوہنے کھلاری اے موٹر سائیکل دُدھ والی، اوہ ویکھو، دُدھ لین گیا سی۔ ویکھو بائی جی، دُدھ کتوں لے کے آیا تے جوان نے چھال مار دتی انھے واہ ای۔ اوہنے کہیا، "جانے شہنشاہ۔" ہن ٹُبھیاں لان ڈیا اے منڈا، رت رانی ہوندی اے جی۔ آ گیا ہن نہا کے باہر۔ چلو جی، آؤ جی استاد جی، ہن اگے چلیے۔ یار چلیے، نکلیے دھپ۔ ہاں جی ویر جی، ویکھو ماشاءاللہ مجھاں بی are be نہر چوں نہا کے نکلدیاں پئیاں نیں۔ آہ ویکھو ماشاءاللہ مجھاں نیں، پوری شاہ کالیاں مجھاں ہو گئیاں نیں۔ کیا بات اے جی، مہیں نے تے ٹبیاں لا لئیاں نیں وچ، ہیں۔ آہ ویکھو نا، گل ہوئی نا، مہیں ٹھنڈیاں رہندیاں نیں، ساڈیاں وچاریاں کھپ چلیاں نیں، پانی لبھدا کونی ایہناں نوں۔ آہ ویکھ لو، نہا کے نکلن ڈئیاں نیں۔ پنڈ دے جیہڑے، جنہاں دے کول نہراں نیں، اوہ بڑے سکھی نیں پنڈاں والے۔ نہیں، بندے دا کی ناں؟ بندے دا ناں محسن۔ ہیں؟ محسن جمبا۔ محسن تے جمبا۔ ہاں۔ کتھے کر کے؟ جمبا دا ڈیرا اوہ اگے۔ اچھا۔ اوہ میانی سائیڈ جاندی۔ کی کردا کی اوہ؟ اوہنے ڈنگر وی رکھے نیں ویہلے ای۔ پیلی بنھا سو؟ ہاں جی۔ کنی کو پیلی سو؟ ہاں، کوئی 25 کلے آ۔ 9 کلے آ۔ 8-9 کلے پیلی اوہدی۔ کتے رکھے بولی انہاں نے۔ اچھا جی۔ ہاں، میں پچھیا اک دے ناں۔ پتر کتھے کر گیا؟ اوہ میانی جاندی تسی پل دے کول۔ آہو۔ جاندی تسی۔ اچھا، میانی دا رستہ کنا کو اے؟ آ سدھا۔ کنے منٹ لگدے نیں؟ ہاں جی۔ کنے کو منٹ لگن گے؟ ایہہ وی 10 منٹ۔ چلیے؟ پکی سڑک بنی۔ چلو ٹھیک اے یار، اسی جان۔ پانی تے ماشاءاللہ ٹھنڈا یار نہر دا۔ کیا بات اے، کیا بات اے۔ لا دھیان نال، کئی واری جگہ اے۔ نہیں بھا جی، کچھ نہیں ہوندا۔ چلیے بھا جی اگے ہن۔ چلو جی، تہانوں ویڈیو ساڈی چنگی لگے تے لائک ضرور کر دیا کرو، اینے نال ساڈی حوصلہ افزائی ہو جاندی اے۔ ایہہ ویکھو، تہانوں پیلیاں وہانے آں جیہڑیاں اجے وی ایہہ پاکستان دیاں پیلیاں نیں، انڈیا دے وی اسی نال آں تے پاکستان دے وی، سمجھ لو اسی کنڈھے تے لگے۔ سارا پرے انڈیا ای اے۔ اوئے کتے دے کم، کتا ویکھو جی، نہر پار کر لین لگا جی۔ اوہ بڑا سیانا بھین چو، ٹپیا کیویں نہر تے اودھروں پاروں ای آ گئے ہیں۔ پانی دا۔ ہاں۔ نالے نہائی جاندے، نالے نہراں پار کری جاندے، نالے ٹھنڈا ہون ڈیا۔ ٹھنڈا ہو گیا۔ آہو۔ چل یار۔ ایہہ ہن پل آ گیا اک۔